بلاون گئی آئی خیمے اکلی زینب آئی پکی آلے وادی ہے جدر میں بلا کے ولیاں خیمے اکلی نائی چمیٹ مستور دیوار کھلے ہویا آلیا دے دعا دے ہاتھ بلندان رو رو کے پیا دی ای مائیاں دعا منگو شالا آندا پیو فضا دیئے میرا پہلا قدم خیمے دے اندر گیا لیا مسلح چھوڑ کے اٹھئے پہلا سوال کر کے آدھی آیا یا کوئی نہ فرمایا آگیا امت کتے فرمایا ستارہ قدم دور خیام تو بیٹھے پچھے کیوں مار دے میرے حسین والیا پچھے فضا دیا ہاں میں پچھے آدھے کسے شہدہ لالچ لالچ دن آمائے علی دیدی دے چہرے تے مہودیاں زردیاں گئیں شہد میں نہ سمجھا سکتا وہ سبھین دی کیری کفیتے جن پکوے میرا لالچ بیا مریدہ جیرے ماما دیاں جو دیاں تو شیعہ بیٹھے ہو یا پردیش بیٹھیاں میری ماما بہنہ دیاں تو سن سمجھ نہیں جی دیاں غریب وڑ بھر جائیاں دے سامنے ہاتھ نہیں کر دیا من قسمی باد اولا شریک دی جدر پتہ لگے لال جس بیا مرین ہے امیر پیو دی دیا یا تھارا میرا ماں دی بہن زندگی پہلی باری زینب دے ہاتھ جڑ گئے ہر جائیاں دے سامنے ہاتھ بن کے پیا دیے میرے پیو دیاں نوان آخر تک گریہ ہوئے جتے بیٹھے ہو یا کھلوتے ہو اپنی عبادت دے میرے پہ کوئی احسان نہیں میں اپنی عبادت جاری آج جو پردیوں میں دے او مطا میرا سونا حسین بجلو فضا دیئے قیامت دا منظر آئی زندگی پہلی باری بطول دی دھی پر جائیاں دے سامنے سوالن بنیئے بی بی آدھی قیامت دا منظر آئی بی بی آزے واللہ آنے شروع کی دے فضا دیئے میں خالی پار چمیٹی دے وچھایا کپڑے دا ٹکڑائی ہر بی بی زیور پہ رکھ دیئے پکی آلے آجے جڑ گئے دے دھولا میری لاکھ دی دی مرضی دا سونا فضا دیئے ساریاں پیاں لہن دیئے میں گو نالوے کے حسین دے سینے دے طویر میں نظر نہیں آیا فضا دیئے میں کوشش کی دیئے میں سکینہ تلاش کرا پہلے خیمت کوئی نہیں دو جے تریجت گئیاں قیامت دا منظر آئی اسگر دی بہن مٹیاں دے بیٹھی آئے زانو بلندان زانو آتے دو میں ہتھان نکے نکے ہتھ کدی سجے کانو پہنی آئے کدی کپے کانو پہنی آئے رو رو کے آلی آئی نہ لہا مرد پتے نہ پا مرد پتے او کوئی میرے لہاو بتا بابا بجرا میں صدقے ہوا میں صدقے ہوا الحمدللہ میری توقع تو سونا پرسا میرے بھائیاں دا اتمام قبول میرے بہروے دا لہور ہو لہگے زیور بن گئی گچڑی مک گئی میری پڑھائی اما فضا اے لے جا انہوں آکھے لے لو نہ مارے غریب بھلو وے فضا پھر دوبارہ آئی جتے عیسائی مٹیاں تے بیچھائی رے دیتی پہ دن آلیا کہ این بلا تشبیح فضا گچڑی رکھی او پیاں دیاں نی اے لے لے او نو نما بابا جی این جک واری گچڑی آلوے کیا ور فضا لوے کیا دے ایدیچ کے بی بی آدیا زیور کیڑا شیعہ جراحائے نہیں کرتا عیسائی آدھے کہندے زیور رو کیا دی مرضی اپنی کر دیا جن مارن پیا بہنے او دیاں بہنہ دے زیور او دیاں بہنہ دے زیور او دیاں بھر جانیاں دے ماتم کرنا ماتم کرنا زیوران دا نام ہے الحمدللہ زیوران دا نام ہے اشارہ کر کے دا میں اے نہیں میں کسے ہور شہدی لوڑ میں اے لالچ نہیں میرا کوئی ہور لالچ میں دنیا دا کوئی لالچ نہیں بی بی نے زیور چال واپس آگئی کھلو کے انتظار پہ کر دیا یلی دی خیمے جو فضا دا کھلو یہ آلیا فضا دا چیرہ نے بیکیا ہتھا دے گتھڑی بیکیا زینب دا دل لگے سیدادی آدھی کو نہیں سلے جی آلی عوض ہے میں اے نہیں چاہی دا میں دنیا دا لالچ میں سیدادی دا حوصلہ وقت ہے اچھا دنیا نہیں چاہی دا
میں علی دی ولیہ تھی نظرت یمینن و شمالن سیدہ دی خیمے ترے واری سجے ویکھے ترے واری کھبے اولے اولے پیا دی کتھے گئی ہے غازی دی بھائیں فرمایا آلیا نوکرانی حاضر ہے فرمایا رکیا جنت دی رسید بنا دنیا نہیں لیندا تے میں زینب جنت دے میاں اما خدا نا کے زیور وی لے لے دنیا قبول کر لے اے جنت دی رسید لے لے حق شیا دو وچ سینے دی ہوے اے جلن دوبارہ لے کے آئیے ملتی تیرا کیا دی او پیاں دی یعنی اے وی لے لے اے دنیا تھوڑی ہے تے دین جنت دی رسید لے لے او نماز ممبر دی قسم ہے جنت دا نام آیا عیسائی مٹی دوٹ کیا لے زیفا پردے لار تیرے لہجہ دستا ہے تو کسے شریف خاندان ہوئی ہے زیادہ گلا نہیں کرنیا میں صرف اتنا دس گیا جنگل چ جنت دے دیا نے کوئی مدینے والے محمد نہ دیا نے پلارو کیا دی مرضی اپنی کرنیا انہاں خیمے چ نبی دیا نے محمد عربی دیا تھیا قتل میرا معاف ہے چوکی کھلوا لے اگر روایت نہیں تے میں مجرم ہاں خنجر سچ چھوڑیا پگ لا کے مٹی تے سٹی اس خجدہ ڈھانڈا اٹھیں لاؤ تھے آئے جتھے کائنات ظلمہ دا نشانہ سار تو پیرا تائیں زخمی اکبر دا بابا قبل تلوار تے متا رکھ کے پہ پڑھ دائی شکو ہم کتو سن ربنا و رب الملائکہ تے برو سامنے مٹی تے متا مار کیا دائیو غریب میں تعرف کرا کونے جدی سفارش محمدیاں دیا بیان کرنے غریب سر جائے جڑے بندے ذاکری جملے سمجھ دیو سر جا کے اینوے کیا دینے جی آیا قیس نہیں میں پہنچایا ہی نہیں میں سمجھایا ہی نہیں جل دیا میں تیری رات میں آوے نہ جی آیا ہوں میرا قیس قیس اپنا نام حسین دی زبانی سن کے حیران ہوئے سارا لا پسینہ پیراں چوں نکل گیا کون ہے جڑا میرے نام تو واقف ہے اے نا میرے والدین میرے تے میرے عیسیٰ دے سوا کسے نو پتہ نہیں تسا میرا نام کیویں جان دیو پر میں نے تیرا نام کیس عبد المسیح دا پترے شہر رم دے رہن والے 40 سال جڑیاں گرجیاں چ عبادتاں کردا رہے تیرا منزل و مقصد میں او میں صدقے او میں صدقے او میں صدقے تیری منزل میں آ او تیرا عہدہ میں آ متھا مار گیا لے کون ہے تعارف کرا شبیر والے نے جان دے مبہلا سبلی بھائی جڑے ماتمی زدار بیٹھو دے ہاں جاننا چبی دل حج مدینے دے باہر نجران دے سائیاں محمد مصطفیٰ نال مبہلا کیتا ہی سیدہ دے کوئی گل سنا دے شبو دا ویلا ہی محمد عربی مدینے نکلے ایک پتر نو چایا ہویا ایک دی انگل پکڑی ہویا ہی او جن چایا ہویا ٹردا تو قدم آئی چمدا نو نواری آئی شبیرا دے جان دے جن چملا نہیں رجدا او دا نا دے حسین امام دل او غریب ہے او فاطمہ بالا میں او دستے نبوت دا سوال چھوڑنا چاہتا میں لیکن تسا جڑ پیو تے میں آخری جملہ لازمی پڑھا مٹی تے متھا مار کے دے جے میرے اتنے راز جان بت میری نیت بھی جان پتر بتول دا من معاف کری میں تیرا قاتل لے میری نیت پڑھ لے میں تیرے قتل دا ارادہ لے کے نہیں آیا امام عادل میں جاندا تیرا میرے تک پہنچن دا بہانہ ہے آدھے وقت دس عہدہ کیویں ملنا وہ کیڑا عہدہ ہے جڑا صرف میرے کول عیسائیاں کول کسے کول حتیٰ کہ میرے نبی کول امام عادل میں دسنا اے تلوار او میدان جا غریب دی طرف جنگ کر تو شہیدوں سے تیرا خون اکبر دے خون وچ مل ویس اے جدر تیرا خون اکبر دے خون وچ مل گیا او دئی جڑا عیسیٰ کیا بات ہے کیا بات ہے بابا جی ایسے جملے نے جڑے چھپا کے ٹر جانے
نہیں دل ہوں پڑھن سے پھر سارے ظرف جیسے نہیں ہوں ادھار رہ گیا کدی باہر وہ موقع بنا کدی مینو ہل پڑھ دیتا جائے امام آزم جا ٹر جا تو میرے اکبر دا سنتی بان اے تلوار لے کے ٹرے پکی والے جڑا رجس اس پڑیا ہے میدان کھلو کے ہر جنگ جو اپنا تعارف کران دائی کیس فوجی آل وے کے پیادا ہے او بے غیر تو انا مجنون الحسین آو من مارو میں حسین عاشقا محمد پڑھنا لیا میں حسین دساتی آؤ میں مارو بندے فوجا ترٹیاں ایک ممبر دی قسم تیر مار دے کولا ڈھاندے نیوے مار دے ریت جا لاندے اس کا اس تلوار سر چھوڑی آؤ میں مارو جتنا جلدی ہوئے میں اپنی منزل تک پہنچا میں اکبر دسنگ دی بھائی کافی دیر کھلوتا رہے بندے حملہ کر دیں تلوار لگیاں بھی ہیں زخم نہیں ہویا واپس آ کے پتر بتول کوئی نہیں جی معاف کی میری گل آخے نہ میں تیری ماں دے خالی ولن دی قسم میں تیرا قاتل نہیں امام مدر کے بنے آدم میدان گیا میری شہادت نہیں ہوندی مولا کوئی غلطی ہے تے معاف کر میں جتنا جلدی ہوئے میں تیرے اکبر دا سنگدی بنا امام آدن ہن وائیں تو شہیدوں سے بکی آلے آمین ممبر دی قسم تو عیسائی ٹپے تو لکھائی شبیر خیمے علمو کر کے لے راضیاں قرآن رکھو اینا ہے جنے چھکالے پاسے پانی آلے کے نہ دیو فرمے لے تو میدان میں نے میری جون سالانی دیئے رال کھلے آئے نرو کیا دیئے میرا اللہ غریب میں بطول دا پتر میں آخری ویلے تیری ایک منت کرنی میرا دل ہے کہ بادشاہ تسی حکم کرو فرمے دین جے غریب سمے نہیں کو منت ہے جدن تن موت دی ہچکی آوے میں غریب تیری منت پیا کرنا آخری ساوی اکھا نہ کھولی اے مولا